عزیزان گرامی توجہ کرو، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا خط مصر پہنچ گیا۔ جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول پہنچ گیا۔ آپ نے حکم دے مطابق خط جوڑا وے سکے ہوئے دریائے نیل دے وچ رکھ دتا وے۔ جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے جدو اللہ دے بندے دا خط پہنچیا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی دا خط پہنچیا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دوسرے خلیفہ دا خط پہنچیا وے۔ جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے میں خط رکھ کے بڑی جلدی دے نال دریا تو باہر نکلن دی کوشش کر رہا ہاں، لیکن پانی اینی سپیڈ دے نال آیا وے، اینی سپیڈ دے نال آیا وے کہ مینوں خوف آ گیا کہ میں پانی دے نال روڑی نہ جاواں۔ آپ فرماؤندے نے میں بڑی جلدی دے نال باہر آیا ہاں۔ مسلمانوں ذرا غور تے کرو، اللہ رب العالمین دے جڑے بندے ہوندے نے جنہاں نے اللہ نو من لیا ہوندا وے، جنہاں نے اللہ تے اپنا سب کچھ وار دیندا وے، اللہ رب العالمین پھر انہاں نو شانہ کی عطا فرماوندا وے۔ اگر او دریائے نیل نو حکم دین تے دریائے نیل چلنا شروع کر دیندا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو میری ماں سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا آپ نے آب زمزم دا جڑا پانی سی اونوں جڑو ٹھہرانا چاہیا، آپ اونوں ٹھہرا رہیاں نے لیکن پانی ٹھہردا نہیں، پانی وگدا جا رہا وے، پانی ریت سیراب کردا جا رہا وے، مشرق و مغرب شمال و جنوب وال پانی چلدا جا رہا وے۔ میری ماں سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا آپ نے پانی نو آکھیا یا ماء زمزم، اے پانی ٹھہر جا، اے پانی ٹھہر جا۔ جدو میری ماں نے آکھیا ٹھہر جا، جدو میری ماں نے حکم فرمایا پانی نو ٹھہر جا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے کلمہ پڑھنے والےو، اے میرے تے سب کچھ قربان کرنے والےو، میرے صحابہ سن لو، اگر میری ماں پانی نو حکم نہ دیندی تے روئے زمین تے ہر طرف پانی ہی پانی ہونا سی، روئے زمین تے ہر طرف پانی پانی ہونا سی، کتے خشکی نہیں سی ہونی۔ ایک کرامت کنہ دیئے بولو نا یارو، روئے زمین تے پانی نہیں، ایک کرامت کنہ دیئے، ایک کنہ دی زبان وچوں زم زم نکلیا ٹھہر جا ٹھہر جا۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی اما جان دے منہ جدو اے نکلیا نا ٹھہر جا تے پانی اوتھے ٹھہر گیا، پانی